بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا ساڈا ٹاپک، آج دی ساڈی گفتگو، آج دا ساڈا موضوع سورہ الکوثر دے بارے ہے۔ سورہ کوثر پڑھن والے کو کتنا اجر و ثواب اللہ نصیب فرمائے دے۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمائے دے، اگر کوئی نمازی اپنی ہر واجب نماز دے وچ اور ہر سنتی نماز دے وچ وظیفہ جا بنے دے کہ سورۃ الحمد تو بعد او سورہ انا اعطیناک الکوثر دی تلاوت چا کریں دے تا اللہ رب العزت ایسے نمازی نال وعدہ فرمیندے جو کو حوض کوثر تو سیراب فرمیسا۔ حدیث دے وچ ہور ہی جملے ہیں، اوہی جملے ہیں کہ جنت ایک نہر ہے جنہ نام ہے الکوثر۔ اللہ اندے تو اس نمازی کو جڑا اپنی نماز دے وچ سورہ الکوثر دی تلاوت کریں دے اندے نال سیراب فرمیسی، نال ای اجر و ثواب ہی پڑھن والے کو ملسی۔ جی میں عید الاضحیٰ دے دی لوگ جتنے جانور ذبح کریں اللہ انہا جانوران دے جتنے ذبح کی دیگن اتوں 10 گنا زیادہ ہر واجب اور ہر سنتی نماز دے وچ الکوثر سورہ دی تلاوت کرن والے کو اجر نصیب فرمیسی، ثواب نصیب فرمیسی، نیکیاں نصیب فرمیسی۔ نالے کہ اگر کوئی چاہندے کہ او دشمنہ کولوں بچہ راوے اور فتح یاب ہوئے انہاں تو حاسدین دے شر کول محفوظ راوے تا مولا فرمینن او ای سورہ الکوثر کو وظیفہ بنا گنے ہر نماز دے وچ او حاسدین کو لی محفوظ راسی اور دشمنہ کو لی محفوظ راسی۔ اگر کوئی چاہندے کہ ہر قسمی مصیبت اور پریشانی دا بہترین مجرب عمل میں کو مل بنجے تو مولا فرمینن او روزانہ 21 مرتبہ سورہ الکوثر دی تلاوت کرے، اللہ اندہ ہر غم ختم کر دے سی، ہر مصیبت ختم کر دے سی اور اندہ دل دے وچ اللہ سکون کو پا دے سی۔ برادران ایمانی یہ سورہ الکوثر ایک مجرب عمل ہی ای واضح و نصیحت درمیان ضرور جناب دے سامنے بیان کر دے کہ ای سورہ الکوثر ایک مجرب عمل آنکھ دی ہر بیماری دا۔ اگر کوئی چاہتا ہے کہ آنکھ دی کہیں بیماری دے وچ مبتلا ہے تو او کو چاہیے سورہ الکوثر دی تلاوت کر کے رہی اپنی آنکھیں تے خود دم چا کرے۔ اللہ ای سورہ الکوثر دی فضیلت، عظمت اور تلاوت دے توفیل اندیاں اکھیں دی ہر بیماری کو ختم فرمیسی۔ انشاءاللہ اللہ کو شفائے کلی نصیب فرمیسی۔ والحمدللہ رب العالمین۔